آئے سر تو لگ کے ناف تک خوب ہو شبیہ مصطفیٰ حسن. میرا خیال تینوں پنجابی دی سمجھ نہیں آئی. سر تو لگ کے ناف تک شکل مصطفیٰ دا نا ہے حسن, ناف تو لگ کے پیراں تک حسین. ایک دمہ فکرہ پھر بولنا چونکہ جملہ مشکل بڑا ہے تے کئیاں نوں الٹی آ جانی. سر تو لگ کے ناف تک بالکل رسول دی شکل کون؟ ہاتھ کھڑے کر کے بولو کون. ہون میں جملہ بولنا تے پچائی نہیں تے کنا چنگلیاں دے لے. سوا لکھ نبی ہوئے نے کائنات اچ, دنیا دے اچ کمی نہیں. کیا کسے بندے اچ بمے نبیاں دے جرت ہے کہ او کوے جنے محمد ویکھنا مینوں ویکھ لو. میں تہانوں پوچھن دیاں, کہہ سکدا ہے کوئی آدم علیہ السلام کہہ سکدے نے جنے محمد ویکھنا مین؟ حسن کہہ سکدا ہے. تم اپڑے ہی نہیں ہے. اے جنہیں مصطفیٰ دی صورت ویکھنی ہے مجھے دیکھو بس, ایسا تھا میرا نانا. نہیں اجے نہیں, سونا ایڈا سی سید مزو نہیں, مگر نہ میں حسن تے سارا پڑھا. سونا اینا سی کہ آپ چہرے تے نقاب رکھ دے اس طرح, اینج چہرے تے نقاب. جدوں چہرے تو نقاب لیندا میں اگے کہنا ہے نہیں, اگے نہیں بولنا. حالات مثلا کدی کدی اپنی کنیز نو کہندے میری کرسی بوئے گڈا. سرکار نقاب لاندے, ایدر دی مخلوق ایدر رک جاندی, ایدر والے ایدر کھلو جاندے, سامنے والے چہرہ وے کے کہندے سبحان اللہ سبحان. اندرو فضا کے کہندی مرشد اندر چلو دنیا دا کام رک گیا. جملہ ہے جدی خاطر میں حسن دے بولن لگا. فرمایا اے مکے والیو مدینے والیو چلو چلو مکے چلو. وہ لوکی پوچھن لگے کیوں؟ فرمایا میں سویرے عمرہ کرن چلے ہاں, جنہیں میرے نال جانا ہے. میرا خیال نہیں سمجھ آئی. 300 آدمی سیابا رضوان اللہ تعالی مجمعین اے اوٹھاں تے چڑھ کے آ گئے. فکرہ سمجھی اینج ویک کے نبی دا لال کہیں دا جانا رب دے کار تے چڑھنا اوٹھاں دے. پیدل چلو پیدل میرے نال, پیدل چلو پیدل. سندا جائی جملہ جڑا میں تن دے لگا آ گیا مکہ. ہن مسئلہ اے کہ جوان کڑی بھی ہوئے نا تے جان حرم دے اندر قدم رکھے تے منہ تو کونڈ لا دے تاکہ پتہ لگے غیرت مند کون ہے بے غیرت کون ہے. میرے خیال گل دی سمجھ آ گئی. جنہ عمرہ اج کیتا ہے اوتھے ننگے منہ. حاجی جی ادھے ہی بولو تے صحیح, ادھے ہی ہے نا. توجہ بس, ہونی پتا تو سمجھے کیا کریں. ادھر حسن نے کعبے چ قدم رکھے ہے, چہرے تو نقاب لایا, کعبے دا طواف رک گیا, حجرِ اسود دے بوسے رک گئے, صفا مروہ دیاں دوڑاں رک گئیاں. اینج مخلوق کھڑی سبحان اللہ سبحان اللہ. صورت مصطفیٰ صورت مصطفیٰ صورت مصطفیٰ صورت مصطفیٰ. ایسے اسنا وچ 11 بندے. کنے بندے؟ ایک کنان دے رہن والے. کنان کنان اس پنڈ دا نام ہے جتھے اللہ دا سونا نبی یوسف علیہ السلام پیدا ہوئے سی. 10 حصے حسن ہے, 9 حصے کلا اللہ دا نبی یوسف لے گیا. جدو پانی پیندے سن تے گردنی چو تھلے اتردا اچھی تے بولو او میرے کولا لکڑ دی تسبیح ہے کوک دی. یہ کوک او لکڑے جہد نال نوح علیہ السلام دی بیڑی بنی سی. کوک دی تے میں شو مارا ویکھو اے تے اے حضرت صاحب ویسی صاحب جے وچوں چاندی دی کڈ لین تے میں تے اپنی بوجھ وچ پا لینی ہے. انجی ہے نا اے آئے نے انہاں اونٹ بٹھائے ہچ لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد و النعمت لک والملک لا شریک لک. ایک کہہ کے اندر ہے اگے آ کے پوچھ دین اوئے ایتھے کی ہے. میرا خیال ہے جنہاں نوں سمجھ آئی او ہاتھ کھڑے کر لے. او راشی نہ کٹھا ایتھے جملہ تہاڈے لئی لکایا میں ایتھے کی ہے. لوکی کہن لگے ایتھے ایک سونا بندہ ہے. نہیں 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 حاجی عبد المناف صاحب میرا دکھ نہ ہوئے جان لگیا مینو ایتھے سونا. وہ آندے نے چھڈو اے ساڈے یوسف نالوں وی. جملہ ہے مینو نہیں پتا پی اس جملے تے داد کی دیو گے. انہاں کہا چھڈو ساڈے یوسف نال تو بعد کوئی سونا ہو سکدا ہے. عربی کہن لگے ویکھو تے صحیح. ایک واری پھر ہاتھ کھڑے کری ویکھو تے صحیح. او کہن لگے چھڈ اے چلو طواف کریے. او جنوں ویکھ کے انگلیاں کٹ لیاں تے ہاتھ وڈ لے جنانیاں نے
ਉਹਦੇ ਤੋਂ ਵੀ ਕੋਈ ਸੋਹਣਾ ਆ ਸਕਦਾ ਹੈ। ਅਰਬੀਆਂ ਰਾਹ ਡੱਕਿਆ ਵੀ ਵੇਖੋ ਉਹ ਆਕੜੇ ਹੋਏ ਯਾਰਾਂ ਦੇ ਯਾਰਾਂ ਆਏ, ਹਟੋ ਉਹਨਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਹੈ ਹਸਨ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ। ਮੁਰਸ਼ਦ ਫਿਕਰਾ ਸੁਣੀ ਅਵੈਸੀ ਸਾਹਿਬ, ਕਾਸ਼ ਮੈਂ ਖਾਜਾ ਅਵੈਸ ਕਰਨੀ ਪੜ੍ਹਨਾ ਹੁੰਦਾ, ਇੰਜ ਪਈ ਹੈ ਨਜ਼ਰ ਪੈਣ ਦੀ ਦੇਰ। ਪਹਿਲਾਂ ਕਾਬੇ ਅਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਹਾਜੀ ਅਬਦੁਲ ਮਨਾਫ ਇਹਨਾਂ ਨੇ ਸਜਦਾ ਕੀਤਾ, ਫਿਰ ਆਸਮਾਨ ਅਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਯਾਰਾਂ ਦੇ ਯਾਰਾਂ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਪਰਵਰਦਿਗਾਰ ਜਦੋਂ ਆ